بسم اللہ الرحمن الرحیم انا کفیناک المستہزئین۔ سامعین محترم، علامہ طارق محمود یزدانی صاحب، مولانا سلیمان شاکر صاحب اور دیگر احباب خطابات فرما چکے نے۔ قاری صاحب نے وجد آفرین تلاوت کی تھی، تھوڑے کٹ کرو، ایکو کٹاؤ۔ میں انشاءاللہ الرحمن چند باتیں تھوڑے گوش گزار کر کے اجازت چاہوں گا۔ حرمت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس اپنی کامیابی اور کامرانی دی طرف رواں دوائیں۔ ڈبل آواز نہیں آنی چاہیے، بیس بند کر کے نا تے تھوڑی جی آواز بریک جی کر دیو تاکہ گل دی سمجھ آئے۔ میرے عزیزوں اور میرے بھائیوں، محترم جناب قاری مقدس علی انصاری صاحب اور ماشاءاللہ محبوب گجر شہید رحمت اللہ علیہ، اللہ محبوب گجر صاحب دی قبر نو اللہ جنت دی کیاری بنائے۔ تھوڑی جی آواز کٹ کرو۔ میں انشاءاللہ چند باتاں تواڈے سامنے کرنا چاہنا۔ چودھری نثار جٹ صاحب میرے برادر محترم کانفرنس دے اندر تشریف لے آئے۔ یار کی کرن دیا تو سیٹنگ کر یار دی آواز کو صحیح کر، بار بار کیوں ٹکرا کے آواز آتی ہے، دی آواز کٹ کر۔ اگے عمران خان نے پریشان کیتا تو پریشان کیتا۔ نہیں دکھیں دی کسر نواز شریف کٹ کے تے آ گئے انگلینڈ بہ گیا جا کے۔ تھوڑی کر آواز ہے، کٹ کر، پتہ ہی نہیں سپیکر سیٹ کیویں کرنا۔ میرے دوستو بس ایتھے ٹھیک۔ میں جڑی گل تانوں سنانا چاہنا، لمبا پروگرام نہیں کرنا، اور کٹ کر تھوڑی جی آواز۔ میں مختصر جی بات انشاءاللہ کرنی ہے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے بارے کہ آپ نو اللہ کریم نے کنا شان عطا فرمائے۔ یار تو آپ دس یار آواز تھوڑی جی کٹا اور کٹ، انہوں بھی اے میک بھی بند کر۔ خدا دی قسمیں میں بڑا حیران ہاں کہ کوئی سمجھ نہیں ہوندی۔ میرے دوستو، میں جڑی گل کر رہا نبی علیہ السلام دی ذات پاک دے بارے، آپ نو اللہ کریم نے انہا شان مرتبہ مقام عطا فرمایا ہے جس نو اسی بیان کریے ساڑھے وس دی بات نہیں، ساڑھے کولوں حق ادا نہیں ہوندا، ساڑھے کولوں پاک پیغمبر علیہ السلام دی عزت، عظمت، شان، مقام، مرتبہ، فضیلت، فضائل، شمائل، خسائل یہ بیان نہیں کیتے جا سکتے۔ میں تو انہیں تھے انہی کو گزارش کروں گا کہ نبی علیہ السلام دی ذات پاک دے اوصاف مبارک نو بیان کرنا، صفات مبارک نو بیان کرنا، یہ تو بہت بڑی بات ہے۔ آپ دے نام پاک دے تقدس اور شان اور مقام نو بھی اسی بیان کرن دا حق ادا نہیں کر سکتے جڈا سونا نام ہے نبی علیہ السلام دی ذات پاک۔ اس قدر اللہ نے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم عظمتاں دے نال نوازے جنہ دی شان دا اے عالم ہے کہ اللہ کریم نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَ۔ اور آواز کٹ کر دیو، تھوڑی کر دیو، آواز کٹا دیو۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نو اللہ کریم نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَ،
تسی نبی علیہ السلام دی شان تے غور نہیں کیتا کہ دیکھو میرے برادر محترم چودھری نثار احمد جٹ صاحب دے دونوں بچیاں نے قرآن پاک دی تلاوت کی تھی، ماشاءاللہ اتنے پیار نال قرآن پاک پڑھیا ہے۔ اس گل تو تسی ذہن دے اندر یہ بات بٹھاؤ کہ چھوٹے چھوٹے بچیاں دے دلاں دے اندر سینیاں دے اندر یار کدی یہ آواز کٹا دے نا، تھوڑی کر دے یار، آواز کٹ کر دے، انہوں گل دی سمجھ نہیں ہوندی، انہوں پتہ نہیں لگتا میں کی پیا کرنا، کتنے یہ بٹن اسمانہ تے نے، کوئی میرا اسرائیل بٹن یہ لاندے، خدا دی قسم کی کرن دیا یار، میں انہوں کہنا آواز کٹا دے، انہوں پتہ نہیں لگتا کی یہ بٹن کوئی اسرائیل دے کول۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت دا عالم تسی دیکھو کی ہے کہ جیڑا قرآن پاک نبی علیہ السلام دی ذات پاک تے اللہ کریم نے نازل فرمایا ہے، چھوٹے چھوٹے بچیاں دے سینیاں دے اندر دلاں دے اندر اللہ کریم نے محفوظ فرمایا ہے۔ کوئی 7 سال دا بچہ ہے حافظ قرآن ہے، کوئی 10 سال دا بچہ ہے حافظ قرآن ہے، اور کوئی 10 سال دا، کوئی 12 سال دا، کوئی 14 سال دا، کوئی 18 سال دا حافظ قرآن ہے۔ پھر حافظ قرآن دی عظمت تے ذرا غور کرو کہ کوئی MNA وے او مگر کھڑا ہے، MPA وے مگر کھڑا ہے، جگیردار ہے او بھی مگر کھڑا ہے، اور 10 سال دا بچہ مصلی مبارک تے کھلو کے قرآن پاک سنا رہا ہے، تراویحاں پڑھا رہا ہے اور اللہ دے قرآن دی تلاوت کر رہا ہے، اور مگر بے شمار لوگ جڑے بڑی دولت والے، بڑے عہدیاں والے، بڑے منصباں والے، بڑے فیکٹریاں والے، بڑے کارخانیاں والے، اور میرے دوستو بڑیاں زمیناں والے وہ مگر کھڑے نے، اور حافظ قرآن مصلی پاک تے کھلو کے قرآن پاک سنا رہے ہیں۔ اور کدی اس بات تے بھی غور کرو کہ عجیب سما اور عجیب بہار ہے جدو بندہ مکے جاندہ ہے، مکہ المکرمہ جاؤ تو انہوں نظر آئے گا سدیس صاحب خطبہ جمعہ ارشاد فرماندے نے، شریم صاحب خطبہ جمعہ ارشاد فرماندے نے، اور سعودی عرب دے حکمران جڑے نے فوجی حکمران وہ کھڑے نے قطار دے اندر، صف دے اندر مگر، اور سامنے بیٹھ کے خطبہ جمعہ سن رہے نے۔ قرآن پاک دی کتنی بہار ہے، اور نبی علیہ السلام دے فرمان پاک دی کتنی بہار ہے۔ اس دے نال اگر اسی وابستہ ہو جاؤں گے، اوے پتر وہ کی کرن رہے ہو تسی، بندے والی گل کرو، چوڑو کوئی عقل کرو۔ اگر اسی قرآن پاک نال وابستہ ہو جاؤں گے اور نبی علیہ السلام دے فرمان پاک نال وابستہ ہو جاؤں گے، سانو اللہ کنا شان عطا فرمائے گا۔ میں نا 2-3 دن ہو گئے نے ملتان سا، ایک نوجوان نے ایک شعر پڑھیا، ایسا پیارا تے ایسا کمال شعر سی او دا کہ ویران زندگی تھی، ویران زندگی تھی، ویران زندگی تھی اور میں خاک چھانتا تھا۔ اے جو سمجھ نہیں آ رہی، میں تو پیچھے ہو کے سنانا، میرا خیال ہے ساؤنڈ دی اے دے کوئی والیوم دا کوئی سمجھ نہیں میرے پرانوں لگ رہی، انہوں پتہ نہیں کہ آواز کیویں کٹ کرنی ہے۔ میں بڑا حیران ہاں، میں زندگی 45 سال ہو گئے مینوں، میں جنوں آکھے نا آواز کٹا دے انہیں کٹا دی تھی، اینوں نہیں جے پیا پتہ لگدا بھی کتھوں کٹانی، ایمان نہ ہوئے لو۔ میں نا بڑا پریشان ہو کے نا تو میں تو پیچھے ہو کے گل تانوں سنانا۔ ویران زندگی تھی اور میں خاک چھان تھا، شاعر نے نا چودھری نثار صاحب جٹ صاحب میرے بھائی جان بندے نے گل کیتی ہے، ان کو اگر بالکل بند کر دے، نہیں ان کو بند کر دے تو میں اگے ہاتھ بن دینا، انہوں بالکل بند کر دے۔ ویران زندگی تھی، ویران زندگی تھی اور میں خاک چھانتا تھا، شاعر کہندا ہے ویران زندگی تھی اور میں خاک چھانتا تھا،
اللہ تیرے قرآن سے پہلے مجھے کون جانتا تھا؟ قرآن پاک ایسی نعمت اور ایسی ایک دولت ہے، یہ نال جیڑا وابستہ ہو جاندہ ہے نا، اللہ کریم انہوں بڑی عزت عطا فرما دے۔ افلا یتدبرون القرآن، اللہ کریم نے فرمایا تسی قرآن تے غور کیوں نہیں کر دے؟ افلا یتدبرون القرآن، فرمایا تسی میرے قرآن تے غور کیوں نہیں کر دے؟ مینوں مولانا محمد ضیاء القاسمی صاحب رحمت اللہ علیہ یاد آئے، وہ ایک بات کرتے ہوندے سن، بڑی کمال درجے دی بات کرتے سن۔ ہاں جی یہ نہیں بھول کے کیوں نہ بھی ہونے کٹا دے، لیکن نہیں یہ کٹاندہ پہ انہوں گبیڑ کو نہیں۔ اب بند کرا دے یار، میک بند بالکل ختم کر دے ہو۔ اللہ قسمیں ہو جوری صاحب، تھینک یو ویری مچ۔ بند کر دے لو ہے، کر دے کر بند دے۔ تھوڑی آواز تیز کر، آواز تھوڑی تیز کر۔ ہیلو ہیلو، اس تو اگے تینوں قسم ہی میں چک گیا نا، اوتھے نکر چ مارنا اجے بھی آواز تیز ہے۔ تساں صحیح کیا وہ تو پھر انہیں تیز کر جائے، کٹ کر انہوں تھوڑی کر آواز۔ میرے دوستو او خدا واسطے تھوڑی کرو، انہوں تھوڑی بھی سمجھ نہیں ہوندی۔ اوہ بکواس بند کرو، انہوں کا سب تو کٹ کر کتھے آواز کٹ ہوندی، سب تو کٹ کر کٹ اور کٹ تھوڑی نہیں۔ چلو بس میں جڑی گل تو انہوں سنا رہا سا، اب دیکھو نا کٹ ہو گئی ہے، یہ سانو بیوقوف سمجھدا ہے اور آپ یہ عقل مند بنتا۔ دیکھو کٹ ہوئی کہ نہیں، اے بندہ اللہ دا گیا ہے وہ کٹ کر آئے۔ سنو قرآن پاک، اللہ پاک دی ذات نے فرمایا فلا یتدبرون القرآن، فرمایا تسی میرے قرآن تے غور کیوں نہیں کر دے؟ افلا یتدبرون القرآن، تسی میرے قرآن تے غور کیوں نہیں کر دے؟ قرآن تے غور کرو، یہ دے وچوں موتی ملن گے، یہ دے وچوں جواہرات ملن گے۔ حضرت مولانا محمد ضیاء القاسمی صاحب رحمت اللہ علیہ ایک گل فرماندے ہوندے سن، فرماندے ہن قرآن سمندر ہے، یہ دے اندر جتنے گوتے لگاؤ گے تو انہوں یہ دے وچوں جواہرات ملن گے، دے وچوں تو انہوں اللہ ہیرے جواہرات عطا فرمان گے۔ سبحان، ایسا پیارا قرآن ہے، اتنا بڑا سمندر، اور قرآن پاک نو اللہ نے کی آکھیا؟ قرآن پاک دے بارے رب کائنات فرما دے نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ، رب کائنات نے فرمایا اے قرآن جیڑا شفا ہے، اے قرآن جیڑا رحمت ہے۔ غور کرنا ذرا، قرآن پاک شفا ہے، قرآن پاک رحمت ہے، تے پاک پیغمبر علیہ السلام جس ہستی مقدس و مطہر تے قرآن پاک نازل ہویا ہے۔ میرے دوستو اونا دے لب پاک دے اندر شفا ہے، اونا دے لب مبارک دے اندر رحمت ہے۔ سبحان، قرآن پاک شفا ہے، اور جس ہستی مقدس و مطہر تے اللہ کریم نے نازل فرمایا اس پاک پیغمبر علیہ السلام دے لب پاک دے اندر شفا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے لب مبارک دے اندر ہی رحمت اللہ پاک نے رکھی ہے۔ میرے دوستو پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دا کیا مقام تے مرتبہ تے شان رب نے بنایا ہے۔ کانا خلقہ القرآن، حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دا فرمان پاک سننا، ارشاد مبارک سننا۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے کانا خلقہ القرآن، سارے دا سارا قرآن ہی نبی علیہ السلام دا اخلاق ہے۔
میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دے بارے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ کولوں سوال کرنے والا سوال کردہ ہے، امی جان اخبرنی ان خلق رسول اللہ، مینو پاک پیغمبر علیہ السلام دے اخلاق دے بارے دسیا جائے، نبی علیہ السلام دا اخلاق کے ہو جیا، پاک پیغمبر علیہ السلام دا اخلاق کے ہو جیا۔ آپ فرما دیا نے کیا تو قرآن نہیں پڑھیا، کیا تو قرآن پاک دی تلاوت نہیں کی تھی؟ کانا خلقہ القرآن، سارے دا سارا قرآن ہی نبی علیہ السلام دا اخلاق ہے۔ میرے دوستو اس قرآن دے اندر لکھیا قرآن رحمت ہے، اے قرآن جیڑا ہے اے شفا ہے۔ میں صدقے جاواں میرا پاک پیغمبر علیہ السلام دا وجود اطہر رحمت والا وجود، سونے دے لب پاک دے اندر شفا ہی شفا ہے، وجود مبارک سارا رحمت ہی رحمت ہے، سبحان اللہ۔ اور پھر میرے دوستو اور عزیزو نبی علیہ السلام دی ذات پاک دے بارے سننا، جدو قرآن پاک دی واری آئی اللہ کریم نے فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ۔ خالق کائنات نے فرمایا میرے پیارے مصطفیٰ علیہ السلام اعلان فرما دیو، انہاں نو کہہ دیو انہاں لوگاں نو جڑے قرآن پاک تے ایمان نہیں لے آندے اور قرآن پاک نو مندے نہیں، انہاں نو کہہ دیو اگر تو قرآن پاک دے اندر شک ہے، اگر تسی قرآن پاک دے اندر شبہ سمجھ دے ہو، اگر تو کوئی شک نظر آؤندا ہے، اے دے ورگی صورت ہی بنا کے وکھاؤ، اے دے ورگی صورت ہی لے آ کے وکھاؤ۔ مالک کائنات نے فرمایا تسی نہیں بنا سکدے، تسی نہیں لے آ سکدے، تسی نہیں وکھا سکدے، پر جدو قرآن دی واری آئی اے بات فرمائی، جدو نبی سلطان علیہ السلام دی واری آئی خالق کائنات نے فرمایا لا روکا، میں اپنے مصطفیٰ علیہ السلام نو اتنا اعلیٰ بنایا ہے، اتنا بلند و بالا بنایا ہے، ساری دی ساری زندگی بے مثال، ساری دی ساری زندگی بے عیب، ساری دی ساری زندگی لا ریب ہے۔ خالق کائنات فرما دینے لوگوں قرآن جیسی صورت تسی بنا نہیں سکدے، محمد پاک دے چہرے ورگی صورت کائنات تے دکھا نہیں سکدے۔ مل کے سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور دیکھو پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک تے نازل ہون والا قرآن، 30 پارے قرآن، زیراں زبراں شداں مداں، رکوع سارے دے سارے، نقطے سارے دے سارے، حرف سارے دے سارے، لفظ سارے دے سارے، اے بے عیب نے، اے لا ریب نے۔ رب نے فرمایا لا ریب فی، سارے دا سارا قرآن لا ریب، سارے دا سارا کلام اللہ دا لا ریب، سارے دا سارا قرآن ساری دی ساری کتاب لا ریب۔ پر سنو جدو پاک پیغمبر علیہ السلام دی واری آئی خالق کائنات نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ قرآن جیڑا 30 پارے میں اے لا ریب 63 سالہ زندگی نبیاں دے سلطان دی بے عیب، سبحان اللہ۔ سارے مل کے آکھو صلی اللہ، اچھی بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں یقین کرو اج میرا ایڈا دل خوش ہو رہا سی، میرے بھائی جان، میری جھند جان، ساڑھے خصوصی مہمان ڈاکٹر نثار احمد جٹ صاحب دے دونا پترانے اور چودھری محمد الیاس صاحب رحمت اللہ علیہ، چودھری محمد الیاس جٹ صاحب رحمت اللہ علیہ دے دونا نواسیانے رب دا قرآن پڑھے آئے، رب دا قرآن پڑھے آئے۔ میں لوگوں عرض کرانگا اپنے بچیاں نو قرآن پڑھاؤ، اپنے بچیاں نو پاک پیغمبر علیہ السلام دا فرمان پڑھاؤ، جیڑی چودر، جیڑا وقار، جیڑی عزت، جیڑی عظمت رب دے قرآن تے نبی علیہ السلام دے فرمان نالے او ہور کسے دے نال نہیں۔ میں صدقے جاواں قرآن
قرآن بے مثال کلام ہے تے سونے جدے اتے نازل ہویا قرآن او لا جواب ہے سونے دے سر مبارک دے اتے ختم نبوت دا تاج ہے میرا محمد سونا ساری کائنات دا نواب ہے سارے بول کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم اتھے ایک بات اور بھی توڑے گوش گزار کرم حدیث پاک دے لفظ سننا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین نبی علیہ السلام نے فرمایا آپ فرما دینے اس کتاب دے نال اللہ قومانو بلند کر دین دینے اس کتاب دے پاروں اللہ قومانو بلند فرما دین دینے اور اسے قرآن دے پاروں اللہ قومانو پست کر دین دینے کی مطلب ہے اور 6-8 تاندلے والے ہو سنو قرآن و سنت دیو پروانے ہو سنو جیڑا قرآن نال وابستہ ہو جاندہ ہے اللہ خوش نصیب بھی بنا دیندہ ہے تے بخت بلند بھی بنا دیندہ ہے اور جیڑا قرآن پاک نو پسے پشت ڈال دیندہ نا وہ ناکام ہو جاندہ ہے وہ کدی بھی کامیاب نہیں ہوندہ میں تو نہیں تھے پھر گل سنا وہاں اللہ والے نے بڑی پیاری بات کی تھی یہ بڑی پیاری بات کردہ اللہ والا مسلمانوں قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آئیاں بہاراں پھر بولو اچھی بولو چھوٹیاں مشیناں بول دیاں نے وڈیاں مشیناں بولو گل سنن والی جے توجہ فرمایا جے ذرا مسلمانوں قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آئیاں بہاراں نبی جی دا فرما جنہ سینے لایا نبی نال مل کے تے لٹیاں بہاراں تے گل سن والی جے پروانے ہو میں قرآن دے ایک ایک پارے تو صدقے ہویا نازل جس تے اس پیارے تو صدقے قرآن دے نال وابستہ ہو جاؤ ایدے وچ منافع کروڑاں ہزاراں مالک نے اس دا بڑا مقام بنایا اس دا بڑا شان بنایا اور میں نبی علیہ السلام دا فرمان پاک سناواں صلی اللہ علیہ وآلہ میرا خیال ہے رس گلے نو نیند آئی رس گلیا تینوں نیند آئی ہے بڑی پر میں جلدی ختم کر دینا میں تو انہوں زیادہ دیر بٹھانا نہیں چاہتا سننا ذرا مگر اس گل تے راضی ہو جاؤ دھیان نال سن لو چودھری صاحب نو اس گل دا پتہ ہے میرے بھائی جان نو اے جناب کتے اسلام آباد دے مہمان کدی پنڈی مہمان کدی پشاور مہمان کدی جناب اے جنیوٹ مہمان کدی شور کوٹ مہمان کدی سرگودے جا کے مہمان بن جان دے اور کدی جا کے جناب میاں والی مہمان بن جان دے آج رب نے کیسا سما بنایا اے رحمان دے مہمان بنے اسی سارے آج رحمان دے مہمان سبحان مالک سونے دے مہمان اسی مالک سونے دے مہمان وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا اللہ فرما دے نے مسجداں اللہ دیاں نے انہاں چ مینوں پکاریا کرو میں پھر کیوں نہ کہاں تسی سارے اج رب سونے دے مہمانو میرے دوستو اللہ پاک دے پرونے بن کے بیٹھے ہو او غیرت مند انسانوں مسلمانوں پاک پیغمبر علیہ السلام دے غلاموں خوش نصیبو تے رحمان دیو مہمانوں ایسا پیارا سما اسی مالک دے گھر بیٹھے ہیں مالک دے در تے بیٹھے ہیں مومن ہی تو مسجد میں بڑے شوق سے آتے ہیں وہی جن کو اللہ ہی بلاتے ہیں
मालक सोना जिन्हों इत्थे लियाए। और मैनू उलामा इकबाल रहमतुल्लाह अलैह दे अल्फाज याद आए। डॉक्टर साहब बड़ी गल सुनने वाली जे, डॉक्टर अलामा इकबाल रहमतुल्लाह अलैह दे क्या जुमले, क्या प्यारे जुमले, क्या बड़े सोहने अल्फाज, बेमिसाल ते बा कमाल जुमला सुनना ज़रा फरमाते ने। बिस्तर से उठकर मस्जिद में आते नहीं, लफ्ज़ सुनना, बिस्तर से उठकर मस्जिद में आते नहीं, जन्नत में जाने की ख्वाहिश रखते हो। कौन मस्जिद है? नाल तेरे घर दे मस्जिद है। फजर दी नमाज, जोर दी नमाज, असर दी नमाज, मगरब दी नमाज, इशा दी नमाज पढ़ने वास्ते तू अजान सुन के आंदा नहीं और जन्नत दा सवाल करना है, जन्नत दी ख्वाहिश रखना है, जन्नत दी तमन्ना करना है, जन्नत दी आरज़ू करना है। मैं बड़ी मुहब्बत नाल बड़े प्यार नाल अर्ज करांगा, मस्जिदां जन्नत दे बाग ने। मेरे तेरे पीरो मुर्शद मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अरशाद फरमाया, पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने मस्जिदां जन्नत दे बाग ने। पहला मैं तेरे अगे अर्ज करांगा, अपील करांगा, दरखास्त करांगा, गुजारिश करांगा। मेरे मुसलमान वीरा, मैं तेरे अगे अपील करांगा, मैं दरखास्त गुजारिश करांगा, अर्ज करांगा, जन्नतुल फिरदौस दे अंदर जान तो पहला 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 जन्नत दे बाग विच आया कर। अल्लाह तेनू जन्नतुल फिरदौस दा भी हकदार बना देगा। पहला जन्नत दे बाग विच आया कर। मेरी पुत्री बस हुण नहीं तू बोल, तुसा नहीं बहुता बोलना, बस तो जो फरमाना ज़रा जन्नत दे बाग। मैनू इत्थे बात याद आई मेरे दोस्तों, अलामा इकबाल रहमतुल्लाह अलैह दी कैसी प्यारी बात। उन्हें कुरान दे बारे एक गल की थी है। हज़रत कारी साहब, हज़रत मौलाना कारी सईद साहब हफ़िज़हुल्लाह ताला, दिल करदा सी कारी साहब कुरान पढ़ते जान, दिल करदा सी कारी साहब कुरान पाक सुनाते जान, दिल करदा सी कारी साहब कुरान पाक दी तिलावत ही फरमाते जान। सदके जावां, कुरान कुरान ही है, कुरान कुरान ही है, रब दा कलाम है। अल्लाह बेमिसल ते बेमिसाल है, मेरे रहमान दा कलाम भी बेमिसल ते बेमिसाल है। सुबहान अल्लाह, ऐसा प्यारा कलाम है, ऐसा प्यारा कलाम है। मैं तो इत्थे एक होर भी गल सुनावां। कारी सईद साहब हफ़िज़हुल्लाह ताला ने कुरान पढ़िया। मैं सदके जावां, दिल करदा सी कुरान पढ़ते जान, दिल करदा सी तिलावत करते जान, दिल करदा सी कुरान पाक सुनाते जान, असी सुनते जाइए। मैनू आप ही दसो ओ 68 वाले हो, धांधले वाले हो, मैनू आप ही दसो कि पाक पैगंबर अलैहिस्सलाम दी आवाज़ कैसी होएगी, अंदाज कैसा होएगा, उन्हां दा पढ़ना कैसा होएगा, उन्हां दा कुरान पाक दी तिलावत फरमाना कैसा होएगा। क्यों? सोने दी आवाज़ वर्गी किसे दी आवाज़ नहीं सी, अंदाज वर्गा किसे दा अंदाज नहीं सी, जुबान वर्गी किसे दी जुबान नहीं सी, शान वर्गी किसे दी शान नहीं सी। मैं पाक नबी अलैहिस्सलाम तो सदके जा, ईमान वर्गा किसे दा ईमान नहीं सी। पाक पैगंबर अलैहिस्सलाम दे वजद वजदान वर्गा किसे दा वजदान नहीं सी। और सोने दी मिठी जुबान जैसी जहान विच किसे दी जुबान नहीं। जदों आप कुरान पढ़ते होणगे, आए हाय, जदों आप कुरान पढ़ते होणगे उदों क्या समा होएगा, उदों क्या बहार होएगी। और मेरे आ साउंड वाले बेलिया किड्डी सोहनी आवाज़ है। पहला रौला बन गया इधर वेख, माफ़ी तेरे तो मंग, कौड़ी तत्ती बात मसीते ही माफ़ कर छड़ी, मतलब क्यामत नूं तो मैनू उत्थे फड़िया हो है ना मौलवी। तो जो फरमाओ जिहड़ी बात तुहानूं सुनाना चाहना मेरे दोस्तों, पाक पैगंबर अलैहिस्सलाम दी ज़ात पाक दे बारे मैं जिहड़ी बात सुनाना चाहना, सुनो ज़रा। सैयदे कायनात अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ात पाक दी आवाज़ एडी सोहनी, मुस्तफ़ा अलैहिस्सलाम दी ओदी एक अकली जान सी, ओदा दुश्मन सारा जहान सी। पर सच्ची गल वेखना, तेनू मैं आख्या भी इनू शेर मैं अब देख खुदा दा वास्ते ही उत्थे रहन दे। ओ यार अल्लाह दी कसम इनू किसी गल दा पता नहीं लगदा। ओए होए इन्ना लिल्लाह
ان میں خورے کیوں آکھیا بھی تو انج او خدا واسطے اتھے رہن دے چھڑ دے انہوں چھڑ دے انہوں چھڑ دے انہوں کیا تو جو فرمانا ذرا بس اتھی رہن میں جڑی بات کرنا چاہنا وہ دی ایک اکلی جان سی او دا دشمن سارا جہان سی پر سچی گل تے میٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا جنہ نام منیا او ذلیل ہوئے سونا پتھرانوں کلمہ پڑھا گیا میں تو انہوں پاک پیغمبر علیہ السلام دے بارے چند باتاں سنانا چاہنا میرا سی ڈی والا بھائی بھی توجہ فرمائے میں جڑی بات کرنا چاہنا ساؤنڈ والا بھائی بھی دھیان نال سنے معزز سامعین کرام بھی دھیان نال سنن میرے مصطفیٰ علیہ السلام دی کیسی پیاری آواز میرے پاک پیغمبر علیہ السلام دا کیسا پیارا انداز میرے مصطفیٰ علیہ السلام دی کیسی پیاری زندگی نبی علیہ السلام دا کیسا پیارا کردار میرے سونے مصطفیٰ علیہ السلام دی کیسی پیاری محبت سونے دا کیسا پیارا پیار سبحان اتنا اخلاق میرے مصطفیٰ علیہ السلام دا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سونیوں میں تو انہوں خلق عظیم دا مالک بنایا ہے تو ان میں ایک گال سناواں مولانا علامہ خطیب پاکستان علامہ ضیاء القاسمی صاحب رحمت اللہ علیہ ایک دفعہ خطاب کی تھا فیصلہ آباد دی تقریر ہے بے قیاد جناب تقریر دا انداز فرما دے رہے بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بہذا البلد وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ وَوَالِدٍ وَمَا وَلَدٍ گل سنیا ذرا فرمان لگے یا اللہ بیت اللہ دیاں مکے دیاں قسمہ کیوں کھا رہے ہیں ایتھے حجر اسود تاں فرمایا نا ایتھے رکن یمانی تاں فرمایا نا ایتھے حتیم تاں فرمایا نا یا اللہ ایتھے مقام ابراہیم تاں فرمایا قاسمیہ نا یا اللہ ایتھے صفا مروائے تاں فرمایا نا یا اللہ ایتھے تو اپنے مصطفیٰ علیہ السلام نو پیدا فرمایا تاں فرمایا ہاں مل کے آنکھو سبحان اللہ ایڈے میرے پیارے مصطفیٰ علیہ السلام اور مولانا عبدالسماد صاحب رحمت اللہ علیہ بڑی پیاری بات کر گئے دل کردہ صفت کراں اس پیر دی جس دی انگل یارو چان چیر دی ایڈا نبی سونا سونا تے کمال جے دنیا دے ویچ جی دی نہیں مثال جے 14ویں دے چان پاویں لکھاں ہون کھاں ایک پاسے نبی پاک جے کھلون کھاں روشنی چنہ دی ہووے کٹھی ہون نو پہنچ نہیں ہو سکتی نبی دے سون نو درمیان قد ہے سی نبی پاک دا مجلسہ چوچا دوروں سی سے آپ دا اور سونی سی پہچان نبی سردار دی دوروں صورت ویکھیں آسی چمکا مار دی میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نو اللہ کریم نے اتنی آشان زور ویلے قرآن پڑھو عصر ویلے قرآن پڑھو مغرب ویلے قرآن پڑھو عشاء ویلے قرآن پڑھو یا سنو پڑھ دیاں بھی تو آڈا دل نہیں رجدا سن دیاں بھی تو آڈا دل نہیں رجدا جو میں قرآن سن دیاں تے سنا دیاں دل نہیں رجدا ایویں نبی علیہ السلام دا شان سن دیاں سنا دیاں بھی دل نہیں رجدا صدقے جاواں نبی سلطان ساری کائنات تو انوکھا نرا لائے عرش والے دا کلام بڑی عرفات بڑا آلائے پاک پیغمبر علیہ السلام دے بارے علامہ اقبال نے ایک لفظ بولیا ہے ڈاکٹر صاحب
ٹھنڈ پا دی تھی، خدا دی قسم ٹھنڈ پا دی تھی۔ بڑا پیارا جملہ فرماندے نے، لکھنا نہیں آتا لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری ہر مشکل آسان پڑھا کر، لا ریب تیری روح کو تسکین ملے گی، تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر۔ گل سن والی جے، تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر۔ اگلی گل ڈاکٹر صاحب نے اقبال صاحب علامہ صاحب رحمت اللہ علیہ کمال درجے دی بات کی تھی، کمال درجے دی بات فرما دینے۔ اقبال اپنے آپ نے مخاطب کر کے کہیں دینے، آ جائے گا تجھے اقبال جینے کا کرینہ، آ جائے گا اقبال تجھے جینے کا کرینہ، تو سرور کونین کے فرمان پڑھا کر۔ ہائے ہائے ہائے، اقبال نبی علیہ السلام دیا حدیثاں پڑھیا کر، پاک پیغمبر علیہ السلام دے فرامین پڑھیا کر، نبی علیہ السلام دے ارشادات پڑھیا کر، پاک پیغمبر علیہ السلام دے فرمودات پڑھیا کر، انہاں تے عمل کریا کر، تو کامیاب تے کامران ہو جائیں گا۔ اگلی گل تو انہوں سناواں علامہ اقبال رحمت اللہ علیہ دی بڑی پیاری بات، ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے، ذات الہ کے بعد ذات نبی بلند ہے، ذات الہ کے بعد دنیا میں احترام کے لائق ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ آؤ نبی علیہ السلام دے غلام بنیے، پاک پیغمبر علیہ السلام دے حبدار بنیے، نبی علیہ السلام دے وفادار بنیے، ختم نبوت دی چوکھٹ دے چوکیدار بنیے، آؤ ایک کام کر کے تے جنت دے حقدار بنیے۔ میں قسمیں حیرانگی ہوندی ہے، کئی بندے ملنگ بن کے نا متحرہ پھڑ کے توڑو روڑو میں جناب وجاندے پھر، میں کہنا ملنگ بننا تے آؤ میں تو انہوں دسا میرے پر آؤ، اپنی زندگی ضائع نہ کرو، اپنی عمر ضائع نہ کرو، لمحات بڑے قیمتی نے، دن بڑا قیمتی، رات بڑی قیمتی ہے، ایک ایک منٹ بڑا قیمتی ہے، سیکنڈ بڑا زندگی دا قیمتی ہے، تے آ دسا اگر تو ملنگ بننا نا، بن بندے ملنگ مستانہ، پھڑ مرشد کامل جوانہ، آتے نو میں وخانہ، ہے حسن و حسین دنانا، او دی کریں گا جے تابع اداری، ملے گی جنت دی سرداری۔ قرآن پاک نال حدیث پاک نال اپنا تعلق قائم کرو، اور نبیان دے سردار پاک پیغمبر علیہ السلام نال اپنا تعلق قائم کرو، اور جنت دے نوجوانہ دے سردار حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما نال اپنا تعلق قائم کرو، نبی علیہ السلام دے یاراں نال اپنا تعلق قائم کرو، پاک پیغمبر علیہ السلام دے اہل بیت دا ادب و احترام کرو، شہداء اولیاء دا احترام کرو، علماء دا احترام کرو، والدین دا احترام کرو۔ میرے دوستو سن لو، والدین دا احترام، سید الثقلین علیہ السلام دا احترام، حسن و حسین رضی اللہ تعالی عنہما دا احترام، نبی علیہ السلام دے سارے صحابہ دی جماعت دا احترام، میں کہنا بدر منیر علیہ السلام دے قدمہ پاکان دی خاک پاک دا احترام۔ آنکھوں مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے قرآن پاک جنہیں پڑھ لیا، جنہیں قرآن پاک تے عمل کر لیا، سنو ذرا، اے قرآن جیڑا ہے
سنو قرآن اور صاحب قرآن، قرآن آسمان تو آیا ہے۔ رب کائنات فرما دے رہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین، فرمایا اے قرآن میں تواڈے وال نور کلے آیا، تواڈے وال قرآن نور بن کے آیا، قرآن نور ہے۔ اور نبی علیہ السلام کی نے آپ ہدایت دا نور بن کے آئے۔ سنو میرے دوستو، قرآن آسمان تو زمین تے رب نے کلایا ہے، تے جدے تے قرآن نازل فرمایا انہوں اللہ سونے نو نبی علیہ السلام نو زمین تو اللہ نے آسمانہ تے بلایا ہے۔ سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ، رب کائنات نے فرمایا پاک و ذات جنہیں سیر کرائی اپنے بندے نو صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ اللہ دے بندے نے، ساری کائنات وچوں چنگے نے، میرے مصطفیٰ علیہ السلام، میرے دوستو ساری کائنات دے امام، ساری کائنات دے سردار، مومنہ دے دلان دی بہار، سید الانبیاء علیہ السلام، ساری کائنات تو انوکھے تے نرالے سونے کالی کملی والے، میں صدقے جاواں جنہ دے سر مبارک دے اتے ختم نبوت دا تاج، جیڑا سونا سارے نبیان دا نواب۔ ذرا اچھی آواز نہ کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے دوستو، میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نو ختم نبوت دا تاج رب نے پہنا کے کلیا۔ قرآن دے بعد کتاب کوئی نہیں، نبی علیہ السلام دے بعد نبی کوئی نہیں آنا، ختم نبوت دا سالار آیا۔ پاک پیغمبر علیہ السلام دی بات کر رہے ہیں، ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، ہن بعد وچ نبی جگ تے آ کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ قرآن پاک جنہ کرائیں پڑھیا جائے، جنہ کرائیں قرآن پاک پڑھیا جائے، کار بڑے نصیباں والے، جتے نبی علیہ السلام دی ذات پاک تے درود پاک پڑھیا جائے، کار بڑیا نصیباں والے، یہ سفر قرآن پاک پڑھیا جائے، میرے دوستو سفر بڑیا نصیباں والا۔ سنو ذرا، یہ سفر دے اندر پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک تے درود پاک پڑھیا جائے، وہ سفر بڑا بے مثال تے با کمال تے لا جواب ہے۔ ایک نسخہ تو انہوں میں دسن لگا، نبی علیہ السلام نے ایک فرمان آپ نے جاری فرمایا، وہ یاد کر لو سارے، جلسے دا فائدہ ہوئے یاد کر کے جاؤ۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے من قالا ہینا اصباح، جس بندے نے صبح دے ٹائم اے الفاظ کہے رضیتو باللہ ربن و بالاسلام دینن و بمحمد نبیہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے سرکار علیہ السلام فرمان دے نے جنہیں صبح دے ٹائم پڑھیا میں اس بات تے راضی ہاں رب میرا اللہ ہے، میں اس بات تے راضی ہاں کہ دین میرا اسلام ہے، میں اس بات تے راضی ہاں کہ نبی میرے محمد نے صلی اللہ علیہ وآلہ وسلم، میری سرکار فرما دینے فَأَنَا الزَّعِيمُ میں زامنہ، میں وہ دی ضمانت دینا وا، اَنَا آخُذَ بِيَدِهِ میں انہوں ہاتھ تو پھڑاں گا، حَتَّى اُدْخِلَهُ الْجَنَّةِ ایتھوں تک کہ وہ جنت اچ داخل ہو جائے گا۔ اللہ سانو سارے انہوں جنت دا داخلہ نصیب فرما۔ تو انہوں ایک حدیث پاک اور سناواں تہاڈا ایمان تازہ ہو جائے۔ سنو پروانیوں، پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے او دے واسطے خوش خبری ہے توبہ، توبہ دا معنی کی ہے توبہ، او دے واسطے خوش خبری ہے، کی دے واسطے بشارت ہے، او دے واسطے جھٹکی بولی ترجمہ کرا مبارک ہے انہوں، توبہ انہوں مبارک جنہیں مینوں ویکھیا تے میرے تے ایمان لے آندہ۔ اگے سننا فرمایا انہوں 7 واری مبارک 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 مبارک، انہوں 7 وار مبارک کنوں جنہیں مینوں ویکھیا نہیں تے میرے تے ایمان لے آندہ ہے۔
خوش ہو جاؤ خوش ہو جاؤ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک ایڈا سونا مکھڑا پیارا پاک پیغمبر علیہ السلام دا مکھڑا سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی سونے تے سجاوٹ کسے مانے ہو جیا سونا نہیں جڑیا جویں اپنی مرضی مطابق ہو بنیا سوہپن نفاست تے پھلان دا سہرا وا سبحان اللہ محمد دا چہرہ صلی اللہ علیہ وآلہ وسلم مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلان دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا سارے آنکھو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے دوستوں اور میرے بزرگوں قرآن پاک ایسی پیاری کتاب اللہ کریم نے بڑھائی ہے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نو اللہ سبحانہ و تعالیٰ نے اینا شان عطا فرمایا قرآن آسمان تو زمین تے رب نے جبریل نو دے کے بھیجیا پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک کو جبریل امین نو کلایا آکھیا جبریل زمین تے جا میرے مصطفیٰ نو ستاں آسماناں تے لے کے آ صلی اللہ علیہ وآلہ وسلم کجا لنترانی کجا شان اسرا کجا دست ایمن کجا نور ادنا کجا تور سینہ کجا فلک آلہ کجا سیر احمد کجا سیر موسیٰ کجا سیر احمد کجا سیر موسیٰ یہاں چرخ نیلی ہے دریا نہیں ہے عطا میں سخا میں نعم میں کرم میں گلستان میں صحرا میں جنت میں یم میں کلیسا میں آتش کدا میں حرم میں زمین پہ فلک پہ عرب میں عجم میں کہاں آپ کا بول بالا نہیں ہے او تھاں ہی نہیں جتھے بدر منیر دا نا نہیں چودھری خلیل دیو صاحب اہلم و سہلم مرحبا چودھری خلیل دیو صاحب ماشاءاللہ مہمان ساڑھے خصوصی مہمان اہلم و سہلم مرحبا آؤ پھر تو انہوں گال سناوا سونے نبی آخری نبی قرآن آخری کتاب ہے میں پھر کیوں نہ کہاں ساڑھا نبی سانو جان نالوں پیارا تے جنوں سارا جگ جان دا ساڑھا سونے بینا پل نہیں گزارا تے سونا ساڑھا رب جان دا سونے دیاں توجہ فرمائے سونے دیاں صفتاں میں رج رج کرانگا نالے سونے نبی تے درود پاک پڑھانگا پڑھو درود گونجے 66 چک سارا تے جنوں سارا جگ جاندا تے سونا ساڈا رب جاندا میرے مصطفیٰ علیہ السلام دیاں گلہ تو میں صدقے جاواں بڑی پیاری بات کی تھی شاعر اسلام مولانا محمد یحییٰ عمیر صاحب حفظہ اللہ تعالیٰ بہاول پوری دعا کرو مولانا یحییٰ عمیر دی بیوی نو اللہ صحت کاملہ عاجلہ عطا کرے انہوں نے بڑی پیاری بات کی تھی مولانا یحییٰ صاحب نے سونا نام محمد پیارا ہے اس نا دیاں ریساں کون کرے جتھے ذکر حضور جتھے بھائی خلیل دیو صاحب توجہ فرمائے جتھے ذکر حضور دا ہندا ہے اس تھاں دیاں ریساں کون کرے دنیا تے جنیاں ماواں نے او ساریاں ٹھنڈیاں چھاواں نے جنہیں جڑیاں کملی والے نو اس ماں دیاں ریساں کون کرے مصطفیٰ علیہ السلام دیاں کیا بات اے مرزا غلام احمد قادیانی
چوڑ بیوقوف نکما جی میں نبی ہاں اسے واسطے مینوں چڑھ گئی اسے واسطے کاری صحیح صاحب میں آکھیا احسان ہی لئی ظہیر میرا پتر آ گیا منڈے پنڈ تو ادھر توجہ کرو باٹھاں تو آ گیا میرا پتر میں پھر آکھیا مرزے کیتا نبوت دا جھوٹا دعویٰ کی فرق اسلام نو پہ گیا ہے جے کر گالڑ کھجور تے چڑھ جاوے کیڑا درخت نو پٹ کے لے گیا ہے مرزے نہیں قرآن حدیث منی کیڑا پہاڑ ساڑے تے ٹہ گیا ہے جے کر کتا کپائی چوں لنگ جاوے کیڑی رضائی بنا کے لے گیا ہے اساں تے سونے دی ختم نبوت دا اعلان کرتے رہنا کہو انشاءاللہ میرے پاک پیغمبر علیہ السلام نو رب نے کنا شان عطا فرمایا میں تو انہوں دو حدیثاں نبی علیہ السلام دیاں سناواں پھر تو میں ترجمہ سناواں انہوں دا ترجمہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آپ فرما دینے من تواضع للہ رفعہ اللہ جڑا اللہ دی خاطر نیواں ہو جاندہ اللہ انہوں اچھا فرما دینے دوسری حدیث پاک نبی علیہ السلام نے ارشاد فرمایا اتقوا النار ولو بشق تمرہ آپ فرما دینے اپنے آپ نو جہنم کولوں بچاؤ پاویں تو انہوں ایک کھجور ادھی کھجور رب واسطے دینی پہ اپنے آپ نو جہنم کولوں بچاؤ پاویں ادھی کھجور دینی پہ میرے کولوں پھر رب نے نظم پڑھوا دی تھی چودھری صاحب کہو تو میں سنا دیں سنو بھائی پروانیوں سن لو میں پھر سنانا چاہنا توجہ فرمائے بے حد بے حساب رحمت سونے رب غفور دی بے حد بے حساب رحمت سونے رب غفور دی اللہ نو پیاری لگ دیے امت حضور دی اللہ نو پیاری لگ دیے امت حضور دی آجزی انکساری دا بڑا اچھا ہے مقام کوڈی قیمت نہیں لوکو تکبر غرور دی کوڈی قیمت نہیں لوکو تکبر غرور دی اگے گل سننا ذرا تورات زبور انجیل کتاباں آسمانوں آئیاں نے پر ریس نہیں لوکو دنیا تے اللہ دے نور دی قرآن پاک اللہ دا نور قرآن نور آکھیا رب نے قرآن نو نور میرے دوستو ریس نہیں لوکو دنیا تے اللہ دے نور دی ارباں کھرباں سکھماں پدماں خرچ کر لو قبول ہو جائے بڑی قیمت ادھی کھجور دی بھائی شکیل صاحب غازی آباد تو میرا پرا چیچا وطنی تو آیا قرآن پاک حدیث پاک سنن نبی پاک دا شان پاک سنن قبول ہو جائے بڑی قیمت ادھی کھجور دی ہن میں کہ دعا کرن لگا تو آڈے والوں اپنے والوں سارے والوں حساب نہ لینا قیامت نو میرے سونے رب رحمان مؤدبانہ اپیل ہے عاجز منظور دی اللہ مؤدبانہ اپیل ہے عاجز منظور دی رہن دے پیسے نہیں ارا گل سنو میں تینوں انعام دے رہا تو آج بڑی محنت کی تھی ماشاءاللہ برکت دیتا ہوں حضرات توجہ نہیں ہڑ توجہ فرمانا ذرا ادھر میرے وال توجہ کرے آجے حساب نہ لینا قیامت نو میرے سونے رب رحمان مؤدبانہ اپیل ہے عاجز منظور دی اچھی آنکھو ایک باری پھر آنکھو میں اللہ جانتا اتنا خوش ہویا آج میرے پرا جناب ڈاکٹر صاحب چودھری نثار احمد جٹ صاحب دے دونوں بچیاں نے نکے بچے وڈے بچے نے آج جڑا نکا ہے نا یہ تے جماندرو ہی نواب آف کالا باغ یہ دے کم تسی ویکھو او جڑا وڈا ہے کتھے وے
ماشاءاللہ یہ پھر بھی نا بڑا چپ کی طرح یہ چپ کر کے نہیں بیٹھ سکتا، ایسے کرو ادھر ہو جاؤ ادھر ہو جاؤ، پہلے اس کی تلاوت کراؤ بعد میں تلاوت کروں گا، ہیں جی پھر منٹ دے اے ننہ ہے او منہ ہے، دعا کرو ہاں اللہ انہوں عالم بھی بنا دے، قاری بھی بنا دے، خطیب بھی بنا دے، سردار بنا دے، ڈیرے دار بنا دے، وفادار بنا دے، اور اللہ کریم انہوں حیادار بنا دے، ختم نبوت دی چوکٹ دا پیرے دار بنا دے، اور اللہ پاک انہوں لوگاں کروڑاں ارباں خرباں لوکاں دے دلاں دی بہار بنا دے۔ اصل خدا دی قسم جیڑی عزت ہے نا وہ اللہ دے دین دے اندر ہے، مالک دے قرآن دے اندر، پاک پیغمبر علیہ السلام دے فرمان دے اندر۔ اب بڑا بچہ جو کھلوتا ہے نا تلاوت واسطے دا نا کی ہے محمد یحییٰ نثار صاحب، جو بچہ جناب کھلوتا ہے محمد یحییٰ نثار، بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ میں پھر تانوں جو ترجمہ سناواں سندھی وچ بول یا پنجابی وچ بول، پشتو وچ بول یا دوابی وچ بول، ہندی وچ بول یا بنگالی وچ بول، چینی یا ملائی پرتگالی وچ بول، بول انگریزی پاویں فارسی چ بول، اردو سریکی یا بنارسی چ بول، سارے آندی اللہ ہی بھئی سارے آندی اللہ ہی، سارے آندی اللہ ہی پکار سن دا، وارو واری نہیں ہو ایکو وار سن دا، او کہندہ نہیں ہو ٹھہر جاؤ 68 والے ہو، تسی پہلا بولو وہی 68 والے ہو، او کہندہ نہیں ہو ٹھہر جاؤ قصور والے ہو، تسی پہلا بولو پسرور والے ہو، خاکی ناری چپ بولو نور والے ہو، نہ آکھے نیڑے آجو دور والے ہو، نہ لین نہ کتار نہ تون تکرار، نہ ویلا مخصوص نہ منگل اعتوار، انہوں جدوں بھی پکارو او پکار سن دا، ستار تے غفار او جبار سن دا۔ سارے دیاں عرضاں سنن والا کون ہے؟ میرا رب رحمان، میرا مالک بڑا سونا، میں صدقے جاواں، کیسی پیاری تلاوت کی تھی یہ بچے نے۔ تے اے جناب محمد موسیٰ نثار نکاح انہیں جناب بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ وہ جڑا سی نا رحمان ملک انہوں قل هو اللہ نہیں سی آئی، انہوں قل هو اللہ نہ آئی، ایڈا عجیب جہاں بندہ قل هو اللہ نہ پڑھی گئی۔ میں اس بچے نے جڑی تلاوت کی تھی ماشاءاللہ سورۃ الاخلاص دی، اے بچہ محمد موسیٰ نثار، انہوں میں جناب مبارک دینا، دوسرے بچے نو بھی مبارک، انہوں دے ابو جان نو مبارک۔ تے گل سنو میں ترجمہ توانو سناواں، لم یلد ولم یولد، رب نے توحید والی کار چھڈی حد، مولا مہربان کولوں کا دے لئی سنگنا، شہنشاہ نو چھڈ کے فقیراں کولوں منگنا، ساڑھے نال رکھنا ایویں ہی حسد، رب نے توحید والی کار چھڈی حد، ہن تے سبحان اللہ کہہ دیو سب، ہن تے سبحان اللہ کہہ دیو سب۔ تے اگے گل سنیا ہے ذرا، زکریا نے ویکھ دتی رب نو آوازیا، 80 سال بعد ابراہیم نو نوازیا، زکریا نے ویکھ دتی رب نو آوازیا، 80 سال بعد ابراہیم نو نوازیا، نبی جی تھو مانگ دینے انہوں مار سد، نبی جی تھو مانگ دینے انہوں مار سد، رب نے توحید والی کار چھڈی حد۔ پیر سلیمان صاحب رحمت اللہ علیہ کڑی ولا والے 100 چاکڑے انہاں جلسہ کرایا، چودھری محمد الیاس جٹ صاحب تشریف لے گئے، انہاں دی صدارت سی، میں اتھے تقریر کر رہا سا، پٹھان ایک مجمع جو بیٹھا سی، مینوں پتہ نہیں سی، میں ایک گل کر چھڑی، میرے کو بھی خیر غلطی ہوئی، جڑی غلطی ہوندی وہ غلطی ہوندی،
میں ایک گل سنائی جناب، میں کہا پٹھان جا رہے سن، انہوں دا امیر کہنے لگا اگر تم وضو کے چکر مکر میں پڑھو گے تو جماعت نکل جائے گا، فوراً جماعت کے ساتھ مل جاؤ۔ وہ میرے کو غلطی ہو گل غلط سی جناب، میں کتوں سنی سنائی گل، میرے کو غلطی ہوگی بلکہ غلطان ہو گیا، میں جناب غلطی کر بیٹھا۔ وہ خان صاحب کھڑے ہو گئے مجمع چوں، چودھری صاحب اسٹیج پہ بیٹھے سن، خان صاحب کہنے لگے مولانا صاحب ذرا آپ خاموش ہو جائیں، پہلے میری بات سن۔ میں کہا جی خان صاحب، اچھا یہ بتاؤ یہ رسول پاک کا جلسہ ہے یا پٹھانوں کی بے عزتی کا جلسہ ہے؟ یہ جلسہ رسول پاک کی عظمت کا ہے یا پٹھانوں کی بے عزتی کا جلسہ ہے؟ آپ کیا بات کر رہے ہیں؟ تو میں آکھیا خان صاحب میرے کو غلطی ہو گئی ہے، خان صاحب میں معذرت چاہنا۔ اچھا پھر سن لو آج کے بعد یہ غلطی نہ کرنا۔ تو انہوں پتہ ہے پٹھان قسمیں کھرے بندے، بڑے کھرے بندے ہوتے گل کھری کر دینے، جناب کھری بات کر دینے۔ میں جڑی گل تانوں دسنا چاہنا دھیان نال سنو میرے دوستو، غلطی ہوندی ہے، دعا کرو تسی مل کے سارے اللہ ساڑیاں غلطیاں معاف کریں، تے جیڑیاں نیکیاں اللہ کروا رہے ہیں اللہ قبول فرما لوے۔ میں تائیں تے بات کرنا چاہنا، سنیا ذرا بندے آ تو حکم من لے سونے رب دے، زندگی دے سا نئیوں مل لب دے، موتوں پیچھے ویلا نئیوں ہاتھ آونا، نیکیاں کمال ہے جنہاں نال جاونا۔ ایک بندہ اور بڑی پیاری بات کر دے، بڑی کمال، گانے سننے ویراوے ہوئے قرآن تو دور، میں آکھاں تینوں تو اج توبہ کر لے ضرور، دین والے آ جا ہو جاوے تیرا دل نور و نور، دین والے آ جا۔ ایک قرآن جدو یہ بندہ اپنا تعلق جوڑ لیندہ نا، لیاراں بیاراں خیراں ہو جاندیاں نے۔ ایویں لوگ قسمیں پٹھیاں گلاں، ایک پیا کہے یا گنج شکر حجویری خالی جھولی پر دے تو میری، میں پکی منگتی تیری تینوں داتا کہندے تینوں دات، اور میں ہاں نہیں آئے ایہو جیاں گلاں نہیں کری دیاں، مالک ناراض ہو جاندا ہے۔ علی حجویری رحمت اللہ علیہ نو رب دا شریک نہ بنا۔ میرے کو سن، میں آکھیا یا میرے رب رحمان تیرا کھاوے سارا جہان، تو اے داتا کلا میرے سونے ہے اللہ۔ ایک باری پھر آکھو تو اے داتا کلا میرے سونے ہے اللہ۔ تو آکھیا سی غیر تو نہ منگی تے میرے کولوں منگدا نہ سنگی، میں تیرے کولوں ہی منگدا نہیں شرک دے پاسے لنگدا، یا میرے رب رحمان تیرا کھاوے سارا جہان، تو اے داتا کلا تو اے مالک کلا تو اے خالق کلا۔ اچھی آواز نہ لاکھو سبحان اللہ۔ اس واس ایک نو چپ کرایا، دوسرا پتہ کی کہندا ہے، اج کر دے کرم میری رکھ لے شرم یا گنج شکر سرکار تیرا وسدا روے دربار۔ میں نا یار اللہ نو ناراض نہ کر، سن میرے کولوں۔ میں آکھیا اج کر دے کرم میری رکھ لے شرم یا ستار یا غفار، میں بندہ تیرا گنہگار۔ یا اللہ میں در تیرے تو اج خالی نہیں جانا، سب کچھ منگنا تیرے کولوں، تیرے اگے سر جھکانا۔ مہربان اللہ تیری شان اللہ، تو ڈبیاں نو دینا تار، میں بندہ تیرا گنہگار۔ اللہ تیرے سب نبیاں نے عالی رتبے پائے، نبی سونے دے غلام تو سارے اپنے یار بنائے۔ تو اے قادر قدیر اسی تیرے ہاں فقیر کرانگے، جنت چ تیرا دیدار، میں بندہ تیرا گنہگار۔
تیری ذات تو صدقے جاواں کتے دھوپاں کتے چھاواں دن رات میرے سونے اللہ تیرا دیتا کھاواں تو غفور اللہ میں منظور اللہ تو غفور اللہ میں منظور اللہ کر دے بیڑا سب دا پار میں بندہ تیرا گنہگار الحمدللہ رب العالمین